جنہاں گھر چندراواں کیتیاں نیں، اوکھا اوہناں نوں کسے دا غلام رہنا۔ بندہ سی کوئی اپنے وقت دا بڑا ٹھیک ٹھاک سوکھا بندہ سی۔ بس حالاتاں نے کروٹ لئی، وقت نے پلٹا ماریا، قرضہ چڑھ گیا سر تے، تے قرضہ لین والے وی سر تے چڑھ گئے۔ گھر چ فاقے چھا گئے، بیوی بچے بڑے پریشان۔ ایہنے اپنے ذہن نوں نا اس گل دے اتے مطمئن کیتا، سیٹسفائی کیتا کہ ایہہ وقت ایہہ پہلاں چنگا سی، ایہہ وقت ایہہ ماڑا آیا تے ایہہ ماڑا وی گزر جانا۔ اوہنے انج کیتا، اک علاقے چوں دوسرے علاقے چ ٹر گیا۔ دوسرے علاقے چ جا کے نا تے کسے چودھری بندے دے ڈیرے ٹر گیا، اوہدے کول ٹر گیا تے اوہنوں آکھن لگا کہ مینوں اپنا نا توں کاما رکھ لے، نوکر رکھ لے۔ اوہ بندہ ایہدے نوں ویکھ کے تے آکھن لگا، یار شکلوں توں بندہ انج دا لگدا تے نہیں۔ ایہہ آکھن لگا، جنج دا وی اس گل نوں نہ چھیڑ، بس رہن دے، چھیڑ نہ درداں نوں، ساتھوں درد سنائے نہیں جانے۔ اس آکھیا بھئی مینوں بس توں نا اپنے کول رکھ لے۔ اس آکھیا، توں لہیندا کی؟ اس آکھیا، روٹی ٹکر دے چھڑی کریں جے دل کیتے ہوئی تے میں تیرے ہتھ کم پیا کراں گا۔ اصلی ایہنے کڈھنے دن ای سن، ڈنگ ای گزارنے سن۔ اوہ بندہ آکھن لگا، تینوں روٹی ٹکر وی دیاں گا، آہ تینوں کپڑا جتی وی دیاں کراں گا، تے تینوں چھماہی نا، اج جدوں فصل پکدی اے، منجی جاں کنک دی، تینوں میں کجھ دیاں کراں گا۔ آکھن لگا، چلو ٹھیک اے۔ ایہہ بندہ جدوں اوہدے کول رہیا نا، تے ایہنے اوہدی نا پیلی واہنی کرنی، اوہدی فصل جیہڑی کاشت ایہنے کرنی۔ اس بندے نوں ایہنے ایہہ گل آکھی چودھری نوں کہ توں ایہہ جیہڑا اک بنا بنھنا اے نا، ایہہ جیہنوں اسی آہنے آں آڑ کھال، اوہنے آکھیا بنے دے نال جیہڑی کھال اے نا آڑ، اینی کر لمی اک لکیر میرے ناں دی وچ فصل دی بیجنی کرنی۔ ساری پیلی اپنے ناں دی بیجیا کر، ایہہ میرے ناں دی کر کے بیں سٹنا کرنا بھئی ایہہ ایہدی اے۔ اوہنے انج کر چھڑنا کرنا۔ چلو، ہویا کی، اوہنے اک سال ای فصل بیجی، باقی ساری پیلی سوہنی اگی، سوہنی فصل پھبی، تے جیہڑی اوہدے ناں دی بیجی سی نا، اوہ لمی لمی لکیر، اوہ سڑ گئی، اگی ہوئی نہ۔ چلو، اگلی فصل دا فیر ٹائم آ گیا، ایہہ تے کٹی گئی نا۔ دوجی واری فصل بیجی، فیر اوہنے اوہدے ناں دی اوہ لمی لمی اک لکیر جیہی پٹی جیہی بیجی، باقی ساری فصل بڑی سوہنی پھبی، ایہہ فیر اس طرح ای سڑ گئی، اگی ہوئی نہ۔ دوجی فصل وی، تیجی فصل وی، چوتھی فصل وی، پنجویں فصل وی، خیر، کافی وقت گزر گیا۔ تے اس دوران اس چودھری نے جو کجھ ایہنوں دینا کرنا نا، چھماہی دی چھماہی منجی دینی یا کنک دینی، ایہدے کم دا جو حصہ بندا سی، معاوضہ اوہنے دینا، ایہنے اوہ اپنے گھر دے جانا کرنا۔ اپنے ذہن نوں ایہنے اس گل دے اتے مطمئن کیتا سی کہ ایہہ وقت اے اوکھا، ایہہ گزر جانا۔ تے جیہڑی لکیر سٹدا سی نا، اپنے ناں دی بجاندا سی، اوہ اس گل دی نشانی سی بھئی تیرے تے ہجے زوال the time اے۔ کافی وقت گزر گیا۔ اوہ جا چودھری اے نا، اس بندے نوں آہندا، یار گل سن، تیریاں حرکتاں دسدیاں نیں کہ توں جدی پشتی کاما نہیں، تسی کسے دے نوکر نہیں ہونے۔ خیر، اس ایہہ نا گل چھپا چھڑنی کرنی، ایہنوں اس گل نوں ای دبا چھڑنا کرنا۔ تے ایہنے آکھنا، نہیں یار، اسی نا شروع توں لے کے محنت مزدوری کردے رہے۔ ایہہ نہ دسنا بھئی اسی اپنے گھر راج کردے ساں تے زوال دا وقت آیا تے ٹائم آیا۔ خیر، قصہ مختصر، گل مکدی مکائی اے۔ جدوں نا کوئی 12 سال گزرے نا اسے طرح ای، بڑا اوکھا اے۔ لوکی نا بے صبرے ہو جاندے نیں چھیتی چھیتی کہ ساڈے تے اینی مصیبت آئی اے، پتہ نہیں ایہہ وقت کدوں گزرنا اے، اسی زمانے دے مظلوم بندے آں، اسی دنیا دے نا ایہہ مظلوم ترین بندے اسی ہوئے آں۔ 12 سال گزرے۔ پنجابی دی اک مثال اے بھئی 12ویں سالیں رب روڑی دی وی سندا اے۔ جدوں 12 سال گزرے نا، تے فیر اوہدے ناں دی اوہ پٹی جدوں بیجی گئی نا، تے باقی فصل بڑی سوہنی پھبی، تے ایہہ پٹی جیہڑی اوہدے ناں دی بیجی نا، اس فصل نالوں وی سوہنی ہوئی پھبی۔ ہیں؟ تے جدوں ایہدی فصل پھب گئی نا ساری سوہنی، تے اس بندے نے اس چودھری نوں آکھیا، اس آکھیا، گل سن، مینوں ہن دے اجازت۔ بڑا چر میں تیرا ملازمت کیتی اے، تیری نوکری کیتی اے، تے جے مینوں اجازت دیں تے میں ہن ٹر جاواں۔ اس آکھیا، ٹھیک اے، میں تینوں کوئی بنھیا نہیں ایتھے، توں ٹر جائیں، لیکن میرا اک سوال اے کہ ہن کیویں تیرا دل کیتا اینے سالاں بعد پچھاں جان دا؟ اس آکھیا، چودھری، اوہ جیہڑی اک لمی لمی لکیر میری بیجدا سیں؟ اس آکھیا، بالکل بیجدا ساں۔ اس آکھیا، نہیں سی اگدی؟ اس آکھیا، نہیں سی اگدی۔ اس آکھیا، ایتکاں اگی اے؟ اس آکھیا، اوہ تے ساڈے نالوں وی بڑی سوہنی اگی اے، بڑی سوہنی پھبی اے اوہ۔ تے اس آکھیا، گل بس اینی کر ای اے۔ میں پچھلا کجھ نہیں ساں اجاڑ کے آیا تے نہ میں بے صبرا ہویا ساں۔ اپنے دل نوں، اپنے ذہن نوں اس گل دے اتے مطمئن کر لیا سی کہ ایہہ وقت اے تے وقت گزر جانا، تے اوہ گزر گیا تے اج ریلاں پھیلاں نیں۔ اوہ گیا تے اوہی گل، اج ہور، کل ہور، پرسوں ہور، چوتھ ہور۔ حالات سے سہمے ہوئے لوگوں کو بتا دو، حالات بدل جاتے ہیں، ٹھہرے نہیں رہتے۔ وقت گزر جاندا اے، اکو جیہا نہیں رہندا۔ میرے کہن دا مقصد پتہ کی اے؟ یار، وادھے گھاٹے ہو جاندے نیں زندگی دے وچ، حالات و واقعات، نشیب و فراز، اتار چڑھاؤ زندگی دا حصہ نیں۔